2200 روپے دی۔ تے اج the rate کی ہے جی؟ اج تہانوں پتہ ہے کہ نویں امرود دی آمد ہو گئی، ایہہ گل پکی ہے۔ میں کہیا سر جی کنے دی پیٹی؟ کنے؟ پچھان کرو۔ آیا شکر کر دے، ٹھیک ہے نا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اگے اسی ہیگے سی سبز منڈی، ہن آ گیا فروٹ منڈی۔ تاریخ اج 5 ہے، 9واں محرم ہے، ہفتے دا دن ہے ماشاءاللہ۔ کہ اسی فروٹ منڈی آئے ہاں کہ ایدھوں تہانوں پتہ ہے کہ مختلف جیہڑا نا روزانہ دی، میری تاں روزانہ دی آندی ویڈیو نویں، میں پرانیاں ویڈیو نہیں کر کے سٹدا، کدی ہوندا جے بھائی دا ویل کہ نہیں، میں روزانہ دی ویڈیو۔ انشاءاللہ ایہدے جموں the rate پچھاں گے، ہور دیگر چیزاں جیہڑیاں نیں انہاں دا، کیونکہ ایہہ روزانہ روزانہ the rate, ایہہ کوئی اک دن the rate تاں ہوندا نہیں بھئی جیہڑا بھئی اک دن the rate ہووے، اسی تہانوں دس دئیے، ٹھیک ہے نا؟ کیونکہ ایندا وی تھوڑا جیہا ہوندا موسم نال چکر، کہ اگر اج جس طریقے دا موسم بنیا کھڑا ہے نا، بارش والا، ہو سکدا ہے سستا وی ہو جاوے، ہو سکدا ہے مہنگا وی ہو جاوے۔ لالا، کنے دی دھڑی دے رہے؟ کنے دے؟ 600 دی وی ہے، 500 دی وی ہے۔ مختلف ریٹ ہے جی، 500 توں لے کے 600، 700، 800، یعنی جتھے وی لگے نا گاہک، اوتھے لگ جائے گا۔ کیونکہ بارش دا تھوڑا جیہا موسم ہوندا ہے تے ایہہ فیر خراب ہون دا خطرہ ہوندا ہے۔ تاں واسطے ایہنوں جیہڑا نا کڈھن دی کوشش کردے نیں کہ یار ایہہ نکل جاوے تے بہتر ہے۔ ایہہ اصل جموں پئے نیں، جنوں کہندے نا جموں، اوہ پئے نیں اصل جموں۔ 8.5، 900 والا ہی، 900 والا۔ 850، 8.5 اک، 8.5 دو، اللہ روٹی دے بھائی۔ کنے سبسکرائبر؟ کنا بنے؟ یار، سادے۔ جموں، جنوں کہندے نا جموں اصل۔ تے جا کنے دے؟ 850، 900، 800، 900۔ تے جیہڑا نا بہترین جیہڑے جموں جا رہے نیں، فرسٹ کلاس جنہاں نوں کہندے نا جموں، سرائی جموں، واقعی جموں۔ ایہدا اک ناں ہے سرائی جموں، ٹھیک ہے نا؟ کمال۔ اجے پچھے ڈلاں پئیاں ہوئیاں نیں، ڈلاں کھولن گے تے فیر انہاں سارا ویچ کے جانا اج، کیونکہ اج 9واں محرم ہے، اوہدی وجہ توں جیہڑا نا سودے سستے ہوئے ہوئے نیں۔ جنا وی ہو سکدا ہے نا، اوہ کہندے نیں کہ جلدی توں جلدی اینوں کڈھ لئیے، کیونکہ بارش دا موسم وی ہے۔ لالا انور تو کنے دی پیٹی؟ 2200 روپے دی ہے۔ تے ایہہ تاں دوسری نہیں پیٹی لائی ہے۔ پیٹی سیب والی لائی ہے، کیسی گل ہے؟ 20 کلو وزن ہے، ٹھیک ہے۔ کنے کنے دی بگو گوشے؟ 950۔ 6 کلو وزن ہوندا ہے؟ ٹھیک ہو گیا، 900-900 روپے دی بگو گوشے دی، لیکن وزن 5.5 کلو دا، 5، 5.5 کلو جیہڑا نا وزن ہوندا ہے، ٹھیک ہے نا؟ 600 روپے the double تے۔ یار فیر کتھے ودھیا ہویا؟ کل وی ایہو ہی ریٹ آ، اج وی ایہو ہی ریٹ۔ 100-100 مہنگا لیا۔ لیکن پتہ کی گل ہے، اج مال گھٹ آیا، ویسے ٹرک گھٹ آئے، کیونکہ چھٹی ہے، دو چھٹیاں آ گئیاں، تن چھٹیاں آ گئیاں، تو فیر لوک کرن چلے گئے۔ لیکن جیہڑا جینوئن ریٹ 600 دا، ڈبل تہہ دا، یعنی کہ ڈبل تہہ ہے جی، دو تہواں، سنگل تہہ نہیں، دو تہواں ہے، 600 روپیہ لالے ہوری کہہ رہے۔ لیکن اگے اگے لالا، کنے دے تن کارٹن؟ 1100 دا بنڈل۔ تے ایہہ پیٹی؟ 600 روپے۔ 600۔ دیکھو نا، تہانوں پتہ ہے کہ فروٹ وی جیہڑا نا سستا ہے ایس ٹائم فروٹ۔ اج ویسے ایہہ گل ضرور ہے کہ اج جموں جیہڑا نا اوہ سستا ہویا ہے۔ جموں ایس ٹائم سستا ہے۔ اگر 800 وکدی پئی نا دھڑی تے 160 روپے پیندا ہے، ٹھیک ہے نا؟ تے اگر 700 ہے تے 700 پہ 140 روپے پیندا ہے۔ 700 دے حساب نال 140 روپے کلو پیندا ہے، ٹھیک ہے نا؟ 800 ہے تے 160 روپے کلو پیندا ہے۔ اج ایہہ گل پکی ہے کہ سودے جیہڑے نا اس سائیڈ تے وی جیہڑے نا سستے ہیں، لیکن ایہدے پتہ نہیں کی حساب کتاب ہیگا۔ لالا، کنے دھڑی دے رہے؟ 1400 روپے دی۔ ٹھیک ہو گئے۔ فالسہ جیہڑا نا، فالسہ تھوڑا مہنگا ہے، اوہ 1400 روپے دی دھڑی، کیونکہ فالسہ ہے وی ہن اینڈ ویسے وی آخری ہچکیاں لے رہیا ہے، کسے وقت وی ایہہ فارغ ہو سکدا ہے۔ جی، حاجی صاحب ہوراں کول آیا ہے شکر گڑھ دا جموں، ٹھیک ہے نا؟ شکر گڑھ دا جامن۔ آکھی کے دے باغ، آکھی کے دے۔ سمندری ایہہ باغ نیں آکھی کے دے۔ حاجی صاحب، ٹوکری کنے دی؟ ٹوکری جناب 800 روپے دھڑی۔ 800 روپے دھڑی۔ جنا وزن ہووے، اس وزن نال پیسے۔ حاجی صاحب، فالسہ ختم؟ فالسہ ختم ہو گیا۔ چلو جی، حاجی صاحب۔ بھا جی، تہانوں پتہ ہے کہ نویں امرود دی آمد ہو گئی۔ ایہہ گل پکی ہے کہ نویں امرود دی آمد ہو گئی ہے اگے، لیکن اوہدی وجہ ایہہ ہے کہ کیوں سستا اج ایہہ دے رہے نیں۔ کہ ایہہ چھٹی، گاہک تاں ہے نہیں۔ کم سے کم ایہہ ٹوکری اگر کل دی دیہاڑی یا پرسوں دی دیہاڑی چ آئے گی نا، تے گھٹ توں گھٹ وی 3000 توں تھلے نہیں ہوئے گی۔ کیوں جی، ایویں گل ہے؟ ایہہ غلط گل ہے؟ ایہہ 3000 توں تھلے نہیں ہوئے گی، لیکن ایندا وزن زیادہ زیادہ 13، 14، 13، 14 کلو وزن ایہناں جمنو ویکھ، دل خوش ہو جاندا۔ سمندری نوں وی گھٹ گیا بھائی۔ حاجی صاحب، کتھوں دا آیا جمنو؟ ایہہ بھائی کنگن پور ہے۔ کنگن پور، ٹھیک ہو گیا جی، کنگن پور۔ حجرہ شاہ حکیم۔ پنڈ دا نام بونگی کلیاں۔ بونگی کلیاں، ٹھیک موڑ۔ اج کل دا نام الٰہ آباد ہے۔ الٰہ آباد، الٰہ آباد۔ خالد برانڈ دا بولو جی بھائی جان۔ ایہہ جی خالد برانڈ دا مال ہے۔ بھائی، 1100، 1100۔ بول گیا۔ خالد برانڈ دا سرائی جموں ہے۔ حاجی صاحب بولدے پئے نا، حاجی صاحب بولدے پئے۔ 1100، 1100، 1100، 1100، 1500 روپے ویچ کے۔ ایویں ہوندیاں تے سارے تھانے ہوو۔ 1100، 1100۔ دیکھو جی، 1100 تاں حاجی صاحب ہوری تاں منگ رہے نیں، لیکن کوئی گاہک نہیں اجے بول رہیا، کیونکہ اج تاں مندا ہے نا۔ اوہ تاں تہاڈی گل ٹھیک ہے نا، لیکن گاہک اجے چپ ہے ایتھے۔ گاہک ذرا گئے نیں اپنا قبراں قبراں تے حاضری لوان۔ ایہہ تاں ہن کل دی دیہاڑی چھڈو نا، تے پرسوں ویکھاں گے کی حال بننا۔ پرسوں توں بعد فیر تسی آنا، فیر تہانوں فیر 1500 ہی ملے گا۔ آپاں 1500، 1600 کرو، بسم اللہ کھائی جاؤ۔ بسم اللہ جی، توبہ، اسی وی کھا لئے۔ فیر اوہناں نوں فیر چھوٹی عید وچ آ گئی فالسے جی۔ ایہہ دو ایس ٹائم؟ ایس ٹائم تینوں 400 دا چکان ڈیا میں، 700 روپے دا مل۔ 400 دا چکان دے؟ ایندا خرچہ وی نہیں پورا ہوندا۔ دو ٹائماں، تن ٹائماں؟ تن ٹائماں۔ تن ٹائماں، ٹھیک ہو گیا۔ موسم دی خراب دی وجہ توں وی، دوسری چھٹی ہے، تہانوں پتہ کہ چھٹیاں دی وجہ توں وی جیہڑا نا گاہک ایس ٹائم گھٹ ہیگا۔ جدوں میں کہیا سر جی، کنے دی پیٹی؟ 10,000 دی۔ 10 کلو۔ تے کنے دی کلو پے گئی سر جی؟ توں اج وائرل ہو گیا۔ بس فیر کھاتہ ڈب گیا۔ ہیں؟ لیچی جیہڑی نا، لیچی نے گند والی، ایہہ گل حقیقت ہے۔ 100% لوک جیہڑے نا گند دی وجہ توں نہیں آ رہے، مال وکن نہیں ڈئے۔ ٹھیک ہے نا؟ گند بہت ہے، صفائی دا کوئی انتظام۔ اج کل تسی ایہہ ویکھ لو کہ صابن دی چکی کم سے کم 175 روپے دی اوہ ہوئی ہوئی، ٹھیک ہے نا؟ ہن اونی ایہدے وچوں آمدن نہیں۔ اک بندہ کاٹن لوے تے ایہدے وچوں زیادہ زیادہ کنی آمدن؟ 100 روپیہ، 175 دی چکی ہے۔ گڈیاں پھس جاندیاں، جانور۔ ہاں، نہیں، نہیں، گند تاں بہت ہے نا، گند تاں بہت زیادہ ہے نا، ایہدے وچ کوئی شک نہیں۔ اتوں مال وی سستے ہوئے نیں، چلو مال مہنگے ہون تے فیر تاں وچوں نکل آندی بچت۔ مال ٹھیک نیں، لوک گند دی وجہ توں نہیں آندے۔ ہاں جی، گند دی وجہ توں وی ہے نا، اوہ تاں بالکل ہے۔ اج ویکھو جی، اج جیہڑا امب ہے نا، اج لوکاں نے گھٹ کڈھیا ہویا، ٹھیک ہے نا؟ سر جی، کنے دا دسہری؟ دسہری ہے 1700 دی، بہت وی آئی پی دسہری ہے۔ بہترین۔ اوہ جی 17 دا ویچیا، تہانوں 15 لگے گا، 15 دی۔ 15 لگے گا، چوسا۔ ٹھیک ہے نا، صحیح ہے، زبردست ہے۔ اوہ ہور کر کے دو پیٹیاں دے دے۔ کہندے جی 100 روپیہ ہور گھٹ کر کے دو پیٹیاں۔ صرف ایہناں دی خصوصی پیار ہے اینے دا۔ ایہہ ساڈے وی بھرا نیں، اسی 17 توں گھٹ نہیں ویچ رہے ہوندے۔ لے لو جنیاں چاہیدیاں۔ امب وی سوہنے نیں موٹے۔ 15 چ ہو گیا جی، 15 چ ہو گیا، 15 چ۔ دیکھو جی، 15 چ جیہڑا نا سودا اوہناں دا 15 چ ہو گیا، ٹھیک ہے نا؟ بس ایسے طریقے نال وادھا گھاٹا کر کے نا سودا ہو جاندا ہوندا، ٹھیک ہے نا؟ 100-50 دا گھاٹا وادھا کر لیندے۔ اج ویسے اونا زیادہ مال نہیں ہے، ہاں، لیکن ایہہ گل ہے بھئی سستا ہے اج، کل نالوں وی جیہڑا نا سستا ہیگا، ٹھیک ہے نا؟ اج آڑو کل نالوں وی سستا ہے، آلو بخارا وی جیہڑا نا، تقریباً جنے وی پھل ہن نا، اج تقریباً اوہ سستے نیں۔ اوہدی وجہ ایہو ہے سستے ہون دی کہ جیہڑا نا دوسرا اج گاہک نہیں ہے، گاہک نہیں ہے تے فیر جدوں گاہک نہ ہوئے تے فیر تہانوں پتہ ہے کہ سستے تاں ہن، ٹھیک ہے نا؟ لیکن ریٹ we تہاڈے سامنے پچھدے جاندے ہن، 600، 700، 800، یعنی مختلف جتھے لگی پھبی لگی ہوئی نا، اوتھے اگلے لا کے ویچی جا رہے، جتھے وی ایس ٹائم آندے نا گاہک۔ کیونکہ ایہہ کاٹن۔ حاجی صاحب، کی حال؟ حاجی صاحب، دیسی ہے کہ چونسا ہے؟ ایہہ چونسا جناب۔ نارمل چونسا؟ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ کنے کو دا سر نارمل چونسا؟ ایہہ ہے جی کوئی 1000 روپے، 1000 روپے۔ 1000 روپے دا۔ 10 کلو تو ہو جائے گا۔ تے 200، اگر 1000 ہووے تے 100 روپے کلو پے جائے، 100 روپے ہی سکون نال، یعنی کہ ہن غریب آدمی وی کھا سکدا۔ جیہڑا وچارا 1000 روپے دیہاڑی کماندا ہے نا، اوہ سکون نال کھا سکدا ہے۔ روٹی نہیں پوری، 1000 دا تے کی لینا؟ چلو، 100 دا کلو لے جائے گا نا وچوں۔ ٹھیک ہے، ایہہ 100 دا تے ادھو پیا، 100 دا اگے نہیں ویچنا۔ زیادہ نہیں تے چلو، بچیاں نوں۔ 200 دا ویچنا۔ ہاں، ایہہ گل ٹھیک ہے، ایہہ گل ٹھیک ہے۔ ایس ٹائم جیہڑا نا اسی کہندے چلو امب والی وی سائیڈ تے پچھ لئی، لیکن جیہڑا چنگا چونسا ہے نا، چنگا چونسا، اوہ اجے وی 2400، 2500، 2400، 2500 دا چنگا چونسا وکدا پیا۔ حاجی صاحب، مثال دے طور 1700 دی پیٹی ہے، امب نکل آندا 12 کلو، چونسا تے کی ریٹ پئے گا؟ کنا کو ودھ جائے گا؟ میرے خیال، ہیں؟ ایہہ 150 تاں عام بندہ وی کھا سکدا۔ ہاں جی، کھا سکدا جی۔ ایہہ وی گل ہے نا، عام بندہ کھا سکدا۔ 150 بھرن لگا نہیں۔ ہاں، اگر 200-250 توں اُتے جاوے تے فیر مہنگا، فیر ماڑے فیر ماڑا بندہ نہیں کھا سکدا، ایہہ گل حقیقت۔ اچھا سر جی، سانوں دس دیو، نالے چونسے the rate we دس دیو کہ جیہڑا تہاڈے کول پیا نا۔ ہاں، چنگا پیٹی دکھائی جی۔ تمور مارکا ہے جی۔ تمور مارکا، ٹھیک ہو۔ برانڈ امب ہیگا، نو دانا امب تھلوں تک۔ نو دانا، ٹھیک ہو گیا۔ ہیگے جی 2000 روپے۔ 2000 روپے دا، ٹھیک ہو گیا۔ مارو کیمرہ یار۔ ایہہ کیہڑا سر مارکا ہے؟ ایہہ نیو خاں مارکا ہے۔ نیو خاں مارکا۔ ایک نیو خاں گڈی چلدی جی، ایک نیو خاں امب چ مارکا۔ ٹھیک ہے۔ اچھا، ایندا سر کی ریٹ ہے؟ ایہہ 1800 روپے۔ ایہہ 1800۔ نیو خاں دا گھٹ ریٹ جی۔ مہربانی سر جی۔ بڑی محنت کیتی ایہناں نے جناب۔ حاجی صاحب، ذرا دسو، ٹوکری the rate we دسو۔ ریٹ ایہدا بھائی ایس ٹائم کیونکہ گاہک دا رجحان نہیں ہیگا اجے، ایہہ 1200، 1000، 1200 دی وکدی پئی۔ کیونکہ اگے ہن امرود چل پینا 10 دیہاں بعد۔ جموں ول نا لوکاں دا رجحان ہے نا، جموں ختم ہوئے گا، فیر ایہہ امرود دی۔ اج تے جموں وی مفت ہویا ہویا۔ جموں ایہہ چھٹی ہے نا، نویں 10ویں۔ 9-10 محرم دی جی، اس وجہ توں وپاری کھل گئے نیں۔ کم بڑا خراب ہو گیا جی منڈی وچ۔ دسو جی، محنت کنی ہے؟ بڑی محنت ہے جی، اک شیل توڑی دا ہوندا جناب میری 800 روپیہ خرچہ ہے۔ ایہو ہی اک بندہ کہہ رہیا سی کہ تسی حساب لا لو، ساڈے زمیندار کہہ رہیا سی کہ تسی حساب لاؤ، کھاداں، سپرے، لیبر دی، لیبر کرایہ، سارا کجھ پا کے وچ تسی حساب لاؤ، کیلکولیشن مارو کہ کنا سانوں کی بچدا ہے۔ خرچے ہو گئے نیں، تہانوں آکھیا 10,000 دا سپرے ہوندا اک جمع، پنج پنج ست ست سپرے ہوندے نیں۔ ریٹ ویکھیا جے، جیہڑے چنگا تے چنگا وی ہے نا، اوہ وی نارمل ریٹ تے وکدے پئے نیں۔ ماشاءاللہ، سبحان اللہ، اللہ ہی اللہ۔ ماشاءاللہ جی، اللہ ہی اللہ کرنا۔ ایہہ پچھان کرو۔ ایہہ منہ نہ کھان والے چونسے نیں۔ اور اک نمبر جو فرینڈ نیں، اوہ ہی نیں۔ علی بھائی کے پاس آنا، جب بھی آنا، 39 نمبر دکان، فون نمبر 03226378۔ میں کہیا سر جی، تسی پہلے لیچی دا دسو نا، لیچی کیسا ریٹ جا رہا ہے؟ لیچی بہت زیادہ مہنگا ریٹ ہو گیا، جیہڑا 65 روپے دا ڈبہ سی، 85 روپے دا ہو گیا۔ اور چیری جیہڑی نا، ساڈے کول چیری سی۔ اچھا، اچھا۔ چیری ترکمانستان the border, Turkmenistan the border. اچھا، اچھا۔ اوہدے کولوں آ رہی چیری دا جیہڑا بنڈل 1500 دی لیندا سی، ہن 2200 روپے دا۔ 2200 دا ہو گیا۔ ہاں جی، 2200 دا۔ ایہہ 600 دی 700 روپے کلو لوکی خراب ہی لے جاندے نیں۔ ٹھیک ہو گیا۔ کہ اج the rate کی ہے جی؟ اک منٹ سر، اک منٹ۔ السلام علیکم سر۔ اچھا سر جی، لوک تاں چھٹیاں تے چلے گئے، اج تاں ادھی نالوں زیادہ منڈی خالی ہے۔ منڈی بالکل، تہانوں پتہ، یاد حسین چ اج سارے لوک ہاں جی، کیونکہ اج نویں محرم ہے، کل اٹھویں محرم سی، تے اج کوئی ریٹ تھلے آیا میرے خیال۔ جنے لوک پنڈاں تھاواں توں آئے، سب اوہ سب چلے گئے، چھٹیاں تے چلے گئے۔ ریٹ پہلے نالوں کافی تھلے آئے۔ کافی تھلے آئے۔ 850 روپے ریٹ۔ کل ایہہ تسی 1050 روپیہ دسیا سی، ٹھیک ہے؟ اج 850۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ ہاں، آلو بخارا وی اج بڑا سستا ہویا۔ آلو بخارا جیہڑا 1500 دا وکدا، 1200 روپے دا اچھی کوالٹی والا دیسی۔ شاید مناسب۔ سر، کنے دی چونسے دی پیٹی؟ ہیں؟ 2300 روپے دی۔ کیہڑا مارکا ہے؟ تیمور مارکا۔ ٹھیک ہے، تیمور مارکا، ٹھیک ہے نا؟ 30، 40، 50، 60، 70، 80، 90۔ تن، تن، تن 10۔ بابا، بابا، 360، 360، 360، 360، 360۔ ٹوکری والا جی۔ کنے کنے ٹوکری دے رہے؟ اج کم ڈاؤن ہو گیا۔ اج ڈاؤن ہو گیا زیادہ ہی؟ ہاں، نویں محرم دا کر کے نا۔ ہاں۔ تے پہلے 3000 دا کارٹن وکدا سی، 1500 دا، 2000 دا۔ اج ایہہ وی دسدے پئے 500، 700، 600، بس ایہہ۔ ایہہ وی بابا کافی ریٹ کم ہویا۔ اور سبزیاں والے وی اج ڈگے پئے نا، لمے پئے۔ اج محرم، کل تے اج بس دو دن، انشاءاللہ کم ٹھیک ہو جائے گا۔ اٹھاؤ، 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 نیچے تک، نیچے تک۔ جرسی کو نیچے تک دیکھو۔ 1000 روپے، 1000 روپے لگا، 7 روپے، 7.25، 7.5، 7 روپے، 7 روپے، 6 روپے، 6.25، 6.5، 6.5، 6.5، 6.5۔ جنیاں لینیاں ہون گیاں، بولے گا تے ملن گیاں۔ 6 روپے، 6.25، 6.5، 6.5، 6.75، 7 روپے، 7 روپے، 7، 7.25، 7.25، 7.25، 7.25، لینا وا 7.25۔ کنیاں لینیاں ای؟ آئی دی اولا رزق دے۔ اوئے، ایسے والا ہی فڑاؤ نا چلان۔ 1000 روپے، 1000 روپے لگا، 5 روپے، 5.25، 5.5، 5.75، 5.75، 5.75، 5.75، 5 روپے، 5.25، 5.5، 5.5، 5 روپے، 5 روپے، 5، 5، 5.25۔ کنیاں لینیاں ای؟ ہیں؟ اوئے، چلان نکلنا، کتھوں آ گیا؟ سیمیا۔ 5 روپے۔ سیمیا۔ 5 روپے لگا، 4 روپے، 4.25، 4.5، 4.75، 5 روپے، 5، 5، 5 لینا وا، 5۔ بھائی کہ اج مال آیا ہویا بڑا ہے، بہت مال جموں دا جیہڑا نا، خاص کر کیونکہ اگے بارشاں دا موسم ہے، تے تہانوں پتہ ہے کہ ہن تیار ہیگا، ٹوٹل تیار ہے جموں۔ کیونکہ تیار مال ہے، تے ایہناں جیہڑا نا، ایہناں کہنا کہ کوشش ایہہ ہوئی کہ ایہنوں جنا وی ہو سکے نا کہ کڈھ لئیے، ٹھیک ہے نا۔ اگر جے بارش آ گئی نا، فیر جیہڑا پکیا ہویا اوہ تاں انشاءاللہ نکل جائے گا، لیکن جیہڑا بوٹیاں نال کھڑا ہوندا نا، فیر اوہنوں چترالی پے جاندی۔ جدوں اوہنوں چترالی پے جاندی تے فیر اوہنوں کوئی مل نہیں لگدا کہ چج دا مل لگدا ہووے نا۔ ویکھ لو، جتھے جاؤ تہاڈا دل کرے گا، کالے شاہ جموں، کالے شاہ جموں، لاہور جموں، ایہہ تہانوں معلوم ہو گیا۔ لیکن اج سستے وی ہن، گل ایہہ کہ سستے وی ہن۔ ہن جے کوئی کہوے نا مہنگے نیں، تے فیر تاں ایہہ بالکل غلط ہے نا۔ میں کہیا سر جی، اج جاموں اکے واری ڈگ پیا ریٹ، کی گل؟ ڈگ پیا جی، صبح محرم دی چھٹی ہے، نالے گاہک گھٹ ہے، جامن زیادہ آیا، اوہدی وجہ توں فرق پے گیا تھوڑا یار۔ اج گاہک دی تھوڑا جیہا اگے نالوں گھٹ سی تے جامن۔ کل ایہو 1200، 1400، 1600 تک آئی۔ اج 1000، 1000، 900، 800۔ آہ وپاری جی تہاڈے کول بیٹھے۔ یار وپاری کی کرن، مینوں دسو نا، وپاری کی کرن؟ کرائے کی ہے؟ بھائی کرائے تے مہنگائی۔ کرائے نیں، اگاں باغاں دے خرچے۔ ہوندا ہی پیا۔ جتھے وی اس ٹائم، بھاویں امرود چ ویکھ لو، بھاویں کنک چ ویکھ لو، بھاویں دُدھ والا کوئی ویکھ لو، بھاویں جموں والا ویکھ لو، جتھے وی ہوندا ہی پیا۔ ٹھیک، ایہناں نوں سکھ نہیں ہیگا۔ یعنی کہ زمینداراں تے بارا آیا ہے۔ بڑے ایہناں نوں سکھ نہیں لبھا۔ کدی کھادا ہووے، سپرے والے بندے دیہاڑیاں کڈھن، کی لبھدا دسو؟ صحیح گل، ایہہ واقعی حقیقت گل ہے۔ اگر سارا کیلکولیٹر کیتا جاوے نا، فیر پتہ لگدا کہ اصل مسئلہ کی ہے۔ انشاءاللہ جی، اسی وی دعا کر۔ حق نہ انہاں دا رکھو۔ 600 روپے دا وڈا پا۔ بس۔ او منشا بیٹھا آیا، 1200، مہاں پتر توں اج بیٹھا ہی رہویں گا۔ 600 دا وڈا پایا بابا جی، 600۔ ہاں، تے اوہ کہندا میں 1200، مہاں اج پتر توں بیٹھا ہی رہویں گا۔ دیکھو جی، اج 600، 700، 800، بس ایتھے وکدا پیا۔ اونج دا وک۔ نہیں، نہیں، زیادہ تر 800، 850 تک جا رہیا ہے۔ سرائی جیہڑا نا، اوہ ایہو ہی جا رہیا ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ لیکن کوئی کوڑ ماری جاوے، لیکن 160 روپے کلو ایہہ لازمی پیندا پیا ایتھے۔ ایہہ گل پکی ہے کہ جموں 160 روپے جیہڑا نا ایتھے پے رہیا، منڈی the rate پے رہیا۔ دیکھو جی، اج جمواں دا ایہہ حالات ہے کہ ایہہ بچے بیٹھے نیں نا، ایہہ کہہ رہے نیں جی سانوں اج جیہڑا نا 30,000 گھاٹا پیا ہے۔ لیکن ایہہ ایہناں دی معلومات ایہناں دے کولوں لینے آں بھئی 30,000 کیوں پیا، ایہدی وجہ کی سی؟ دسو۔ جموں لیا سی پنڈوں مل۔ اچھا۔ اوہ پیا 400 روپے دھڑی دیسی۔ ٹھیک ہو گیا۔ ادھے وکے نیں 400 روپے۔ ٹھیک۔ آہ ساڈے ملک دے حالات نیں، نہ کوئی کھاداں، جیہڑی شے چاہیے دکاندار مہنگی دیندا تے منڈیاں جا کے سستی ہے۔ ٹھیک ہو گیا۔ دیکھو نا، ایہہ وجہ ہے کہ انہاں نوں مثال دے طور جنا انہاں خرچہ کیتا نا، اودوں تھلے انہاں نوں رقم مل گئی۔ لے 1200، بول، بول جلدی، بول جلدی۔ ماشاءاللہ، سبحان اللہ، کر اسلم بھائی۔ جی، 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 سر جی۔ 50 بنڈل بھائی۔ اوئے، نرم والا بھائی۔ تیرا 1200۔ چڑھی جا، چڑھی جا۔ 1200، 12، 1000، 1000، لے 800۔ بھائی، 50 بنڈل، 10، 20، سارے ملا۔ لے 1000، لے 800۔ 800، 600۔ لے 400، 4، 4.5۔ 4.75، 500، 5.25، 5.25، 5.25، 5.25۔ ایہہ 4، 10، 20، 30، 40، ایہہ 400۔ 4، 10، 4، 20، 4، 30، 4، 30 بھئی، 4، 30، 4، 40، 4، 40، 4، 40، 4، 40، 4، 50، 4، 50، 4، 50، 4، 50۔